ایڈے قیمتی پتر اللہ تبارے الحسین علی اصغر بھی اللہ تبارے اور جان دیو کہ آپس سے کتنا پیار ہائی سید الساجدین دا مولا علی اکبر دا سکھو انہا جنازیاں تھیں نال لے جاؤ بھائی دی بڑی قدر کیتی کرو اپنے بھائی دی چھوٹا ہے تا پیار کرو بڑا ہے تا احترام کرو بڑا ہے تو باپ دی جائے چھوٹا ہے تو پتران دی جائے ہاں نہ لا کے رکھو روز ملے کرو بھیراوانوں سینے نہ لایا کرو کدی سرور لوئے بڑا سرور نے بھیراوانوں سینے نہ لونا اس نو کیتا کرو اس نو ضرور کیتا کرو میرا نہیں خیال کہ لوگ اس طرح شوق نال بھیراوان دے گا بلکہ یاد ہی نہیں ہوندہ بھائی جو ہے کدی سینے لا کے وے کئی حق دارے جیسے بڑا سرور ہے حضرت عباس جدو ٹورے نا بڑی دیر تائیں حسین ہاں نہ لائی رکھا اللہ تیری ہائی قبول فرما اللہ ہائی قبول فرما اللہ ہائی قبول کرے میرا ویر وہ درد نہ رو نہ لے آؤ باپ نو بھی سینے لایا کرو باپ نو بڑی محبت نال بڑے ادب نال سینے نہ لا کے رکھیا کرو جوانوں دعا لے کرو جڑی وہ دعا نکلنی ہے نا ماں دے پیران تے سر رکھ دیتا کرو رکھن نہیں دن دی ماں پیران تے چونکہ ماں نو پتہ ہے میں پن کے لیے ہے بھائی کر کرونا لیا ماں پیران تے تیرے میرے دی پتر دا سر نہیں رکھن دین دی تجھے نہ خاک اچھ ملائے میں اللہ ہائی قبول فرمائے ماں حسین دی رحلیو واہ سیدہ دلال واہ سیدہ دلال والی اکبر دا بابا کچھ زندگی ہوندی نا حسین دے لیے اکبر دی مک گئی کربلا حسین مظلوم دا کوارا مرین آل اکبر بھائی کر کرونا لیا سجاد چو نسل ودھیے علی اکبر لتھا ہے نسلی مک گئی بھائی کر کرونا لیا تے ایڈا پیارا ہے سجاد ترے وین کر کے روئن ساری زندگی ترے وین من گھڑت بات کرن دادی نہیں ہے ترے وین پہلا وین کر کے آدھے آنے بازار مرحبا آئے آئے بازار ایک دن ایک شاگرد ایک طبیب لے آیا اپنی عقیدت ہوں بھئی آکھ ذرا بیکھو امام خون رون دن وہ سامنے بیٹھ گیا تو ساکھن لگا ایک علاج ہے یہ جڑی شہنو سوچ دن نا اس سے تے رون دن انہاں دا دھیان ہٹان کھاننا انہاں بازار لے گئے کرو جنہیں سن لے انہاں دی ہائی نکلی ہے تو آکھے نا بازار دنا ہے سجاد خون ودھے آئے رات رو کے فرمان لگے ایو بازار تا میرا جگر ہی کھا گیا ہے مرحبا شاءاللہ بڑے غم میں چنا رہوں حضرت سید سجاد دوسرا وین کر دے آن حجاب ہائے حجاب پہلا بازار دوسرا حجاب ہائے پردہ تیسرا وین کر دے آئے ہائے شباب ہائے علی اکبر دی جوانی اتنا روندیان سید سجاد اس لے رات تیز ہو جاندی آئی جدوں سجاد علی اکبر دا بند دروازہ ویک دے آئے آئے کر کے رونا لیا میں تینوں دسویں دعا بھیراوان دا پیار کتنا ہے کربلا جدو حضرت علی اکبر گھوڑا دوڑایا نا بچھو آواز ہے اکبر گھوڑا روک
حضرت علی اکبر نے گھوڑے دی واگاں جھلیاں مڑ کے ویکھیا تے ماں فضائے تڑپ کے پیادے نہ ماں پھوٹھیاں مل آیا ماما نو مل آیا بہناں نو مل آیا دائیاں نو مل آیا ہن کس کو ملنا ہے سین فضا فرمایا اکبر منت لا لاؤ نہیں بابے اوکھا چڑھائی تو رکاب تے زور دے تھوڑا جیا سر جھکا میں خیمے دا لاڑو ٹھین لیا اما ملنا کس نو فرمایا اکبر منظر دسن پوچھن تو بارے اپنی اکھا نال ویکھی جا اکبر آدھے نکھا نہ ہومنا جو فضا پردہ چایا تو میرا بڑھڑا بھیرا سجاد آئی کر کرونا لیا تو وین کر کے آدھے اکبر ذرا مینو داڑھی چما مرحبا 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 اکبر ذرا مینو داڑھی چما اکبر تیرے جی تصویر سب مشکل ترین ودا مولا علی اکبر دا تے سید سجاد دا دوہاں بھراواں ایک دوئے دے گل وچ بائیں پائیاں آئے کر کے رونا لیا بڑا رونے اے ان کون سمجھے ایک پاسے بھرا علی اکبر ہوئے ایک پاسے بھرا سید سجاد ہوئے کتنا کرونے حسین اللہ کن کربلا لے جاوے ضرور ایک باری کربلا جاؤ ذریعے امام جو داخل ہوگے نا تو ایک پاسے بدھی ہوئی ذریع نظر آئے گی مولا دی اے مولا علی اکبر دی قبر ہے ہکو قبر ہے ترائے پہ پتر ہے واہ بھائی واہ مرحبا منت نہیں کرنی علی اکبر دا جنازہ نہ ہوئے آہائے کرنا لیا ہکو قبر ترائے پہ پتر ان تو ہک قبر کیوں ویل کتاب دا نام علی اکبر علامہ ڈاکٹر ضمیر اختر نقوی اللہ مقام انہوں نے لکھیا علی اکبر ہاتھ نم کے وکھرا لے گئے انتے تڑپ کے پیا دن سجاد رات بابے دسے ہے شہیدانوں کہ قبران تساں بنانیاں دفن تساں کرنا ہے بڑا روئے سجاد فرمایا ہاں اے رب میرے ذمہ کیتا ہے ہاتھ نب کیا کر لگے میں 18 سالاں کدی کوئی شے منگی فرمایا نہیں اکبر میں تو روز آدم اکبر کچھ منگے تھا میں دیواں فرمایا آج منگا جیڑا میری زندگی دا آخری دے آخری باری کوئی شے منگا سجاد ہاتھ چمکیا دن مانگو میرے نانے دیا شکلہ لویر آئی تے سنے نا حسین دا پیار علی اکبر نال ذرا علی اکبر دا جوانوں پیار ویکھنا بابے نال سجاد کے ہاتھ بن کے پیا دن پھر مہربانی کرنا جدو قبراں بناؤ نا میری قبر وکھری نہ بنانا میری قبر اتھی بنانا جتھے بابے دی قبر ہوئے میرا جنازہ بابے دے پیران لے پاسے رکھنا میرا منہ اتھے رکھنا جتھے بابے دے زخمی پیر ہوئے بلا ہائے کر کے رونا لیا لاشاں چا تھکا اسی میرا بابا مرحبا مرحبا واہ بھائی واہ تیری گلی جنازہ مولا علی اکبر دا تو قدر کرنی ہے میرا ویر تو قدر کرنی ہے ہائے کر کے رونا لیا حضرت سید سجاد تڑپ کے فرمایا وعدہ ہو گیا تینو بابے دی قبر دفنے سا تے پھر جدو 12 محرم سجاد قبر لتھے نا ہائے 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 جگر تے ہاتھ رکھنا روایت اوکھی ہے انشاءاللہ برداشت کر لو تے جدو سجاد بابے دا جنازہ رکھے آئے 9 باری اٹھے آئے کسی بزرگ تو گھر جا کے پوچھ لوی 9 باری کیوں اٹھے آئے جنازہ 9 حصے آئی تقسیم آئے کر کے رونا لیا بابے دا جنازہ رکھے آئے شاید اس تو بڑا کیڑا مصائب ہوئے تھے جدو اکبر دے موڈیاں تو نپ کے بھرا دمو بابے دے قدمانہ لان لگانا تے قبر جھڑ پہ سجاد ویکھے آئے تے اکبر دا سیری نال کو سیدہ دے اکبر میں وصیت پوری کر لئیے مرحبا مرحبا سونے لگ دو ہائے کر کے رون دے ہائے کر کے رونا لیا سم تو اوکھا حسین جس نے سوار کیتا ہے میں آج ہی میں اتائم دے اندر پڑھ رہا ہوں ایک روایت آج فجر تو بعد میں تو سامنے حضرت علی اکبر دا باب ہی کھلے قدرتی
اس اندر ایک روایت لکھی ہوئی کہ کچھ خصوصیات ایسی ہیں جڑیاں صرف حضرت علی اکبر نال منسوب ہیں، جناب دے چو ایک کہ واحد علی اکبر کربلا دے سارے شہیداں میں جس دی پوری جنگ دی تیاری حسین آپ کرائی ہے۔ یار جنہاں دی ہائے نہیں نکلی، میرا تواڈے تے سوال ہے اے جنگ دی تیاری ہاں یا موت دی تیاری ہے؟ مولا نے خود مولا نے بھردی جنگ دی پوائیے، علی اکبر ہوں دستار خود بنائیے، اور اگلی روایت جملے کہ واحد علی اکبر جس آکھے بابا پانی تو حسین فرما اکبر قریبا۔ علامہ لکھ دن کہ اے فضیلت حضرت علی اصغر دے حصے چ بھی نہیں آئی، حالانکہ کم سے نہ 6 ماہ دا سب تو چھوٹا۔ حسین اپنی زبان علی اصغر دے منہ چ بھی نہیں رکھی، پتہ نہیں شبیر دا کیڈا پیارا پتر علی اکبر۔ فرمان لگے اکبر منہ کھول، میں نہ جملیاں تے امام بارگاہ ہل دے ویکھدا تیرا دل ہل جائے گا۔ علی اکبر منہ کھولے، حسین پاک زبان علی اکبر دے دہنے چ رکھیے تے تڑپ کے علی اکبر پچھا ہٹیں تے متھے تے ہاتھ رکھا دے بابا میرا آخری سلام۔ حسین آدھن اکبر کوئی گل تے دسی جا، ٹھنڈا سا پھر گیا دے بابا تواڈی زبان تے میرے نال بھی زیادہ خوش ہے، ہونے ماتمی کوئی قدر کرے گا۔ حسین وطن علموں کر کے آدھا ہے اماں زہرا ہر کوئی مینو آدھا ہے میں پیاسا، میں کینو آکھا میں کتنا۔ مرحبا مرحبا ہو گیا گریہ بلند کرامہ برام کی جناب آئے کر کے رونا لیا واحد سے۔ تو سائے تے کوئی باپ ویکھے جس بیٹے واسطے کار دا دروازہ کھولے ہوئے ہوئی نہیں سکدا، جیڑا عزت نام بخت اللہ ہو جاوے۔ باپ دا راز ہے، باپ دی شاخ ہے، پتہ نہیں شبیر دے کتنے وڈے عشق دا نام ہے، کتنے وڈے عشق دا نام ہے علی اکبر، کہ عباس دے ہوندیاں حسین اکبر دے گھوڑے دی رکاب ہاتھ کا آئے کر کے رونا لیا تے تڑپ کیا دن چاڑا بڑھڑا پیو چھڑا میڈا یہی۔ علی اکبر زانوان بھار ہوئے انتے بابے دو ہاتھ چم کیا دن بابا ہاتھ ہٹا لو میں پیر کی میں رکھا تلے وہ ہاتھے جس نو ماں چکیاں پی پالے نہیں آیا مسلمان جن اگلی سطر تے ڈھا نہ نکلے۔ اکبر دی داڑھی چم کے فرمان لگے اکبر نہیں محمد بن کے اکبر رکاب اچ پیر پایا ہے۔ ماما دوڑیاں بہناں دوڑیاں پھوپھیاں دوڑیاں ہر بی بی دی مرضی ہے دوسری رکاب اچ ہاتھ میں رکھا، لیکن کہیں چڑھایا ساریاں تو پہلے دو چھوٹے چھوٹے ہاتھ رکاب اچ آئے۔ میں تیری سوچ تو بڑا اگلا بین کرن لگا، ٹھڈا سا پھر کیا دیئے چاڑا میں مسلم دی دھیاں مرحبا دادا بے چڑھے آگئی ماتم دی صدا۔ میں کوفے علموں کر کے آدھے رہیاں بابا آجا ہون علی اکبر وطاعت الحلق والال آئے کر کے رونا لیا۔ حضرت علی اکبر گھوڑے دی زین سرخ بتیاں جل گئیاں نہیں، سرخ بتیاں جل گئیاں نہیں۔ آج بھی پہ پتہ لگ دا ہے آج بھی جیڑا جنازہ ہے نا اس سچوں میں خون جاری ہے۔ آئے میرا مولا حسین تیری اولاد بھی قسمت سید سجاد جنازہ تو تے بھی سرخ بتیاں آئے کر کے رونا لے علی اکبر دا جنازہ تو تے بھی سرخ بتیاں۔ بے اولاد نو ہو سکتا اس جملے دے بدلے اولاد مل جاوے تو جیڑا ساریاں تو چھوٹا ہے نا ان مسلمانہ ترے واری مارے، ایک واری ماں دے سامنے ایک واری 4 سالہ دی بھائن دے سامنے آئے کر کے رونا لیا۔ روندہ ہو جس دا کوئی نقصان ہوئے
آئے حسین دا اکبر آئے حسین دا سونا بچڑا 4 سال دی بھینے 6 مہینے دا ویرے خان اللہ ودیے آدھی بیبیاں راہ دیو میں اصغر اکبر نال ملاون آیا تیری ہائے نکلیے علی اکبر دی نگاہ پئیے تڑپ کا دل سکینہ گھوڑے تو لہیا وہاں نہ ویر نہ لوی لتھو تا بابا مر جائے گا ود کی میں مل دیئے کوہرام آیا کربلاوے جتا 4 سال دی بھیڑا کہ اکبر ان بیبیاں دے قد درازل ان تیرا منہ چمے ہیں اسی تیرے چھوٹے بھین بھیران سجا پیر رکاب چچا آئے کرنا لے علی اکبر رکاب چو پیر چایا ہے پہلا بوسا اصغر دیتا ہے تو سکینہ دی ارمان آج اصغر جوان ہوئے ہیں اس وین دے بعد نا کربلا آئی آئے کر کے رونا لیا کربلا جس بی بی دے ہاتھ جڑی شے آئی ہے اس اوسے دا پرسا پڑے آئے تے کربلا دا بدل دا یا رنگ ہر کہیں ویکھے ہیں جمیں حضرت ابوال فضل لباس ویکھے ہیں پہلی ویری سر و ماما لہائے حضرت عباس مولا حسین دی کڑ دے پچھے آئے تے اشارہ کر کے آدھے نکبر گھوڑا ٹور پتہ میری کو بھین مر جاوے میرا اللہ میری مدد کری تیرے نبی دا واسطہ شاءاللہ انہاں دوین سنا لواں اشارہ ہر کہیں ویکھے آئے شیعہ سنیاں جی میں شبیر ویکھے آئے نا اکبر واگاں چاہیاں حسین خیر چاہیے اکبر گھوڑے نو ایڑ ماریے حسین امامہ لہایا ہے اکبر دا گھوڑا بھجیا ہے سیدہ دے زمین میرے پیرہ تو ہٹ جا اکبر دا گھوڑا ہور تیز ہویا ہے حسین منہ دے بھار دھرے ہے سیدہ دا اکبر میں دہری چما میری شام دی تھکی حسین سیدہ دا اکبر آج صغرا ہویا مرحبا مرحبا ہر مات میں شرکت کرے آئے کر کے رونا لیا تیسرا وین کر کے آدھا اکبر آج پانی ہویا آئے کرانا لیا حسین دا جھڑنا المال غازی تلوار چھک لئیے اوٹھے آیا جتھے غربت دی تصریر حسین ہاتھ پہ عمل دہا پھر آدھے قدمات ہاتھ لا کے آدھے کیوں ٹر دے پتر دے کانڈوے دھائے ساد مار کے پتار ولا چا سیدہ بھائی میرا پور چا فلال میں با ہاتھ نہ پڑو یار ماسلہنگا پتار ہاتھ بان کیا دائے کوئی محمل بھید یسرب دعا ہے یند لکھڑی بھید ہم ٹھیک کرو آئے کر کے رونا لیا روندہ ہو جندہ کئی نقصان ہوئے علی اکبر دا گھوڑا میدان چایا دور دور تائیں آواز آویا اللہ اکبر سیدہ دائی ارمان دین نہیں بچدا اکبر تیرے سہرے دا موسم ہاں آئے کر کے رونا لیا شامی تے کوفی آدھے نیند نہیں لہنا اندیاں رگاں وچ علی دا خون کیویں لہنا آدھے نیند مارا جویں کوفہ مسلم نو ماریا جوانوں جگر سنبھال لیا سونا لڑدا پیا ایک جھاڑی نالو قاتل باہر آیا ہے سامنے آ کے آدھا اکبر کہ جنگ ودا لڑدا ہے زینب دے خیمے نو آگ لگ گئی ہے سر تے ماتم دا پرسا اکبر مڑیا ہے حسین ہاں وچ نیلا
मातम करना लिया पुत्र घोड़े तो झड़िया प्यो जा जा के झड़िया झड़दा के रो रो के भैया बिठा हुआ मेरे नाने नो मेरी शान लिखी शान करके रोना लिया मैं दुआ मंगदा रो रो के आदा दिठा हो मेरे नाने नो हाय मस्जिद अक़सा तो लहंदा सैयदा बैद ना लहरा जिवें उम्मत लहाया पैसे आंदा अजे नहीं बरामदगी होएगी कोई ना उठीवे हो सकता है तेरी या मेरी आखिरी मजलिस होवे हाय करके रोना लिया कयामत दा मंजरा शिमार ऐलान करके आदा है फौजिया प्यो पुत्रा दे दरम्यान घोड़े भजा हुसैन अकबर नजर ना आवे रोना लिया घोड़े दौड़े हुसैन हकल मार के आदा लैला मांगो मैंने अकबर नहीं बजने सिर ते मातम दा पुरसा खाने विच वार खेले रन्नी तो रो रो के आती भावे आओ खाल को जब प्यार लगी सहरा दे तेरे संगना हाँ कर रोना लिया वे खा गया लिया जनाना धिया धिया फले वे तुसा जनावे ते फूल सफेद कर तलावे च फूल नाल सदे 100 लाख मारा ना लोया हित दुबड़ा प्यो जिस पुत्र रहाना भेड़ा करना दे जिना मिलने अकबर नो हुण जल्दी बाहर हुण नहीं बचदा मेरा दाड़ी लहंगा है मैनू पुत्र किते मैं मुँह वाला बंद पड़ा अपनी आशा दिल च रखा है कहीं का प्यादा ओ मां बोठी बर्बाद वेंदे जांदा मार पवे पुतार जवान जिंदे पुत्र दी मौत खर्च होवे हाय उनदी शादी दा छिकान लगा इन्ना लिल्लाह हाय जवान हाय कराना लिया एक रोल खा गई है शाह छिकान लगा थाना पर छेदा वदा मलकल मौत हुसैन मुआद तेरे कदर दा